بیت اللہ والیاں نے میرے پیغمبر علیہ السلام نو بیت اللہ چو کٹ دیتا وے. لوگو توجہ کرنا ایک موقع ایسا آیا وے میرے نبی دے سینے تے رب نے قرآن نازل فرمایا آکھیا انا فتحنا لکا فتحا مبینا اذا جاء نصر اللہ والفتح ورأیت الناس یدخلون فی دین اللہ افواجا. ایک موقع آیا وے بیت اللہ فتح ہویا مکہ فتح ہو گیا وے. میرے آقا علیہ السلام دے صحابہ خوش ہو جاندے نے آندے نے آج دن آ گیا آج دن اے بدلے لین والا دن آج آ گیا وے آج بدلے دا دن آ گیا. میرے آقا کھڑے ہو جاندے نے سارے سردار میرے نبی دے سامنے کھڑے نے. اے مسلمانوں نبی دا کلمہ پڑھنے والوں سن میرے نبی دی محبت. میرے آقا علیہ السلام کھڑے نے تے سارے میرے نبی دے سامنے کھڑے ہو جاندے نے. میرے آقا علیہ السلام فرماندے نے صحابہ کہندے نے سونیاں اللہ تشریب علیکم اليوم اج دا دن بدلے لین دا دن آ گیا وے اج دا دن بدلے دا دن تے میرے نبی سامنے کھڑے ہو جاندے نے. آقا فرماندے نے اوے کافرو مینوں اج او بھی یاد کہ جدوں تساں مینوں مکے دے اندر میری کمر تے گندیاں اوجریاں سٹھیاں سن اج مینوں او بھی دن یاد آ رہا وے جدوں تساں میریاں قدماں دے اندر کھنڈیاں نوں بچھا دیتا. اج او بھی دن یاد آ رہا وے جدوں تساں میرے گل دے اندر کپڑا پا کے تسی بٹ دیندے رہے ہو. اج مینوں او بھی دن یاد جدوں تساں میرے خباب نو پھانسی دے اوپر چڑھا دیتا. اج مینوں او بھی دن یاد جدوں تساں میری سمیہ دے جسم دے دو ٹکڑے کر دیتے سن. اج مینوں او بھی یاد آ رہا وے تساں میری فاطمہ دے چہرے تے تھپڑ مارے سن. اج مینوں او بھی یاد آ رہا وے تساں میرے بلال نو گولیاں تے لٹا کے ظلم کر دے رہے ہو. اج مینوں او بھی یاد تساں میری بیٹی زینب دے پیٹ اندر نے سے مارے تساں میری بیٹی نال زیادتیاں کیتیاں تے میرے بیٹی دا بچہ پیٹ والا ضائع ہو گیا وے. بیٹیاں دے کولوں ماں باپ دے کولوں بیٹیاں دا صدمہ ویکھیا نہیں جاندا. تے آقا آن سبحارے نے اے مکے والیو تساں بڑیاں زیادتیاں کیتیاں ساڈے نال تساں میریاں صحابیاں دیاں اکھاں کڈ دتیاں میرے جان سارا تے تساں بڑے ظلم کیتے نے. میرے ابیرا میرے آقا دے سامنے سارے کھڑے نے نظراں جھک گئیاں نے نظراں جھک گئیاں شرمندگی دی حالت دے اندر کھڑے نے. تے میرے کولوں میرے آقا فرماندے نے کادیاں امیداں رکھ دے رے آندے نے کریم بنو کریم تمہیں قریبیں تیرا باپ بھی کریم ہے. تے صحابہ نو میرے آقا حضرت عمر کہندے نے سونیا ہن حکم دے وہ انہاں دیاں میں گردناں تن تو جدا کر دیواں. آقا فرماندے نے عمر جڑا بیت اللہ دے اندر آ جاوے اونوں کچھ بھی نہیں آکھنا جڑا ابو سفیان دے گھر چلا جاوے اونوں کچھ نہیں کہنا. چھوٹیاں چھوٹیاں معصوم کلیاں نو نہ مارے آجے بزرگاں نو نہ مارے آجے عورتاں تے تلواراں نہ چلایا جے. ایک بولن والا آمدہ سونیاں سونیاں ان جی کہہ دیو کسے نو کچھ بھی نہیں کہنا. میرے آقا علیہ السلام فرماندے نے یغفر اللہ لکم وہوا ارحم الراحمین. فرمایا مکے والیو جاؤ آج میں تھانوں معاف کر دیتا وے. قرآن کہندہ وما